اپنی زبانہ قابو رکھو، اپنی شکلیں ویکھو، بدبودارو صحابہ دے بارے گلاں کردے ہو، آل بیت دے بارے گلاں کردے ہو، پھر رسول اللہ دے غلاموں دے بارے گلاں کردے ہو جنہاں دے صدقے ساڑھے تک کلمہ پہنچیا۔ اسی انہاں دا احسان لا سکتے ہیں؟ اسی تو پاکستان کے نال کڑیاں لٹیاں جا رہی ہیں مقبوضہ کشمیر، کہتے ہیں ہم نے اینٹ کا جواب پتھر سے دے گے، پتہ نہیں وہ پتھر انہاں کتھے رکھے ہویا، جنہاں کشمیر دی مدد نہ کیتی، جنہاں کشمیر دی مدد نہ کیتی، سب کچھ ہوندیاں پلے اتھے اتھے دوئی جہانی پینے انہوں کھلے، کہ جنہاں کشمیر فتح دا کیتا ہندو سکھاں نو مار مار کھلے اتھے اتھے دوئی جہانی بلے۔ الجہاد الجہاد ایجے نعرہ لانا ہے، پتہ لگے پہ اسی جس طرح سارے مسئلے نعرہ اچھا لانے ہیں نا، جدو حضور کے دین واسطے جان دین دی واری آئی تے کشمیر آزاد کرن دی واری آئی تے بیت المقدس سے فوجاں سا داخل کرن دی واری آئی، افغانستان واپس لین دی واری آئی، اور شام اور عراق اسی واپس لینے، اور یقین نال گل کرو اساں کی لینا ہے، رب دی مدد آ جانی چلے، اساں کی لینا ہے، یقین نال مدد گل کیتے کرو۔ جڑا بندہ بے یقینہ ہوئے، اقبال کہتا غلامی کتے نالوں بھی بھڑی اور بے یقینی غلامی نالوں بھی بھڑی۔ یقین نال گل کرنا ہے، پاکستان وچ حضور دا دین تخت اتے آنا ہے، حضور دا دین تخت اتے این کرو اگر آنا ہے، این کرو انشاءاللہ اللہ اپنے حبیب کے صدقے طاقت دے گا نا تو ہم آیا آیا دین آیا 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 دین آیا، آیا آیا دین آیا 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 دین آیا، زور لاؤ بھائی، آیا نا، زور لاؤ، آیا آیا، آخری بندے تک آواز آوے، آیا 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 دین آیا، آیا آیا دین آیا آیا دین آیا، آیا آیا دین آیا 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 آیا۔ اے لفظ بھی بڑا لبرل سیکولر، پاکستان روٹی کے لیے بنا، روٹی دیا پترا، پاکستان کا مطلب کیا؟ اللہ این کر کے ضرب لاؤ اللہ دی، اتنا سومنات دے مندر بھی ڈوان تے مودی بھی ڈوے، تے مودی دے پیچھے جڑا ٹرمپ کھڑیا ہاتھ پا کے جڑے وہ نسے سننا، میں اسے دینی منڈے نو کیسی مودی دا تے ٹرمپ دا ایک ہاتھ پا کے چکر لانا، یہ بڑے خوفناک کسی طرف اشارہ ہے۔ اس تو بعد مودی نے آ کے کشمیر پہ حملہ کر دیتا اور پیچھے سارا کفر کھڑیا، یہ واپس اسی کشمیر لینا ہے کہ نہیں لینا؟ کیویں لینا ہے؟ جہاد نال لینا ہے اور تلوار نال لینا ہے، شاہین میزائل چلا کے لینا ہے۔ جیڑا کہندے ہو بھئی شاہین میزائل چلنا چاہیے ہاتھ کھڑا، غوری، ابدالی تے شاہین تے ہدف تے ابابیل تے خالد ٹینک، درار ٹینک تے پیچھے پاکستان دی بہترین فوج تے پیچھے محمد عربی دے شیر لبیک کا نعرہ لا کے آئے، ہن لاؤ جی لبیک کا نعرہ ذرا۔